کریم نے ساری مخلوقات دے وچوں سب تو سونا جنوں بنایا ہے، پوری مخلوقات دے وچوں وہ انسان ہے۔ فرشتے بھی وہی مخلوق دے وچ نے، جنات بھی وہی مخلوق دے وچ نے، حشرات، جمادات، نباتات، بڑی بڑی مخلوقات نے اس دیاں، پر انہاں چوں سب تو سونا جنوں بنایا ہے اللہ نے وہ انسان ہے۔ تسی ویکھے ہون گے جانور ساڑھے سامنے بھی کھڑے نے، انہاں نو اللہ نے اس شیپ دے وچ بنایا کہ انہاں دے اگلے دو ہاتھ ہیٹھاں نو چکے ہوئے نے، پیچھے دو لتاں تے اگے دو ہاتھ ہیٹھاں نو، تے جدوں بھی انہاں نے کوئی شے کھانی ہے تے منہ انہاں نے ہیٹھاں ہی مارنا ہے، پانی پینا ہے تے نالی چ منہ مارنا ہے یا تھلے، یعنی کسے نو بھی اللہ تبارک و تعالی نے اس طرح قائم نہیں بنایا، انج بنایا۔ لیکن انسان نو جدو بنایا تے اللہ کریم نے فرمایا جے تو ہی نالیاں چ منہ مارے تے تیریاں باواں بھی ایداں اگلیاں ہیٹھاں جھکیاں ہون تے کمر تیری ایداں ہوگے تے فرمایا پھر میں تیری قسم کھادے لئی کھادے، تو میرا شاہکار تخلیق ہے، تو اس طرح سیدھا ہو کے بہ، پانی پینے تے سر نالی چ نہیں، تینوں اساں ہاتھاں دی طاقت ایداں دیتی کہ گلاس دے وچ پانی پا تے تیرا سر نیواں نہ ہوئے، تیرا سر ایتھے رہے تے بازو نال ایتھوں ہاتھ دے وچ پا کے پانی پی۔ کیوں؟ فرمایا اے انسان میں بکری تیرے اگے چکا دیتی، بھیڑ تیرے اگے چکا دیتی، جنگلاں دے درندے تیرے غلام کر دیتے، کائنات دیاں ساریاں قوتاں تیرے لیے کام کر رہی ہیں نے، جے کدے غور نال ویکھو تے سورج بھی ساڈے لیے چڑھ رہا ہے، فصلاں نو جڑا پکا رہا ہے، پھل پکا رہا ہے، اللہ تعالیٰ نو یہ کوئی ضرورت ہے؟ کنوں یہ ضرورت ہے؟ سانو تے ساڈی ضرورت ہی اللہ تعالیٰ نے سورج نو چاند نو ساڈی ضرورت لی بھیجیا، آسمان ساڈی ضرورت لی، اے زمین فصل دے رہی ہے کدے لی، اے گائیاں دودھ دے رہی ہیں نے کدے لی؟ اور تسی غور کرو گے تے ساری دی ساری مخلوق اللہ نے بنائی تواڈے لیے، ساڈے لیے، پوری جتنی کائنات ہے وہ خدمت کر رہی ہے انسان دی، تے وہ چکی پئی ہے انسان دے قدماں چ، تے اللہ کریم نے فرمایا اے انسان میں سارے جہان تیرے قدماں چ چکا دیتے، تے تیرا سر اونچا رکھیا ہے، میں نہیں چاہیا کہ تو بھی نالیاں چ منہ مارے، سر اونچا کر کے کھا پی، لیکن جدو تیرا سر چکے میرے اگے چکے، تیرا سر کسی اگے نہ چکے، سارے سر تیرے اگے چکن، پر تیرا سر صرف میرے اگے چکنا چاہیے۔ سب انساناں دے وچوں پھر اللہ کریم نے انساناں دے وچوں پھر ونڈ کر کے جنوں سب تو احسن بنایا تے افضل بنایا، او انسان مسلمان ہے۔ وہ انسان کیڑا ہے؟ تے پھر مسلماناں دے وچوں جنوں افضل بنایا وہ اللہ نے فرمایا الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم یحزنون، وہ میرے دوست نے، وہ کون نے؟ میرے دوست، میرے ولی، رب نے انہوں نے اپنا دوست کیا ہے، تے نال فرمایا نہ انہوں نے کوئی خوف ہے تے نہ غمگین ہون گے، انہوں نے ٹینشن ہی کوئی نہیں، کنہاں نوں؟ جڑے میرے دوست نے۔ گل سمجھو اج کل کئی اداں دے بھی لوگ تیار ہو گئے نے جڑے کہندے نے ولی کوئی شے نہیں، بزرگ کوئی شے نہیں، نبی کوئی شے نہیں، معاذ اللہ ثم معاذ اللہ، بلکہ آ کے تھلے لیول تے کہندے نے ماں کوئی شے نہیں، باپ کوئی شے نہیں۔ تسی نوجوان ہو، سمجھدار ہو، اپنے ایمان نال دسو، سرکار فرماندے نے الوالد اوسط ابواب الجنہ، تہاڈا باپ تہاڈی جنت دا مرکزی گیٹ ہے۔ ہن ابا کوئی شے ہے کہ نہیں؟ او بھئی جڑا جو جنت دا مرکزی گیٹ ہے او دا کوئی مقام ہے کہ نہیں؟ بولو نا۔
لو ہن بول دے نہیں جے اوویں آندے ساڈے علماء کچھ کردے نہیں جے کوئی کریے تے اگوں بول دے نہیں اب بولو تے صحیح میں کہڑا کوئی فارسی چ گل کر رہا کہ ابیا نال لڑتے آئے ہو بھائی باپ کوئی شے ہے یا نہیں بھائی جڑا جنت دا مین گیٹ ہے وہ کوئی شے ہے یا نہیں بھائی جدے چہرے نو ایک واری ویکھو تے حج مقبول دا ثواب ہے وہ کوئی شے ہے یا نہیں بھائی میرے سرکار نے فرمایا ان الجنت تحت رجلیھا آ جڑی تہاڈی ماں ہے اے دے پیراں دے تھلے جنت ہے ماں دے پیراں تھلے جنت ہے کہ نہیں یہ بھی مسئلہ سمجھانا پائے گا مینوں لگدا مینوں ایک تقریر تے تسی پہلے بلاؤ جدے چ میں دساں بھی سبحان اللہ کہنی کتھے پھر دوجی تقریر تے تاکہ میں ٹریننگ دیاں تانوں اوے والدہ دا مقام اے وے کہ ماں دے پیراں دے تھلے جنت ہے میرے سرکار کول ایک بندہ آیا یا رسول اللہ میں منت منی ہی کہ جے تسی خانہ کعبہ جا کے فتح کرو مکہ جا کے فتح کرو تے تواڈے چہرے مبارک تے زخم نہ آوے تے میں ایتھوں پیدل ٹراں گا مدینہ شریف تو تے خانے کعبے دی جا کے چوکھٹ چوماں گا سبحان اللہ تے سرکار تسی مکہ فتح کر آئے ہو خانہ کعبہ شریف اوتھے اپنا بندہ بھی کھڑا کر رہے ہو میں جویں تصور کیتا ہی منت منی اوویں پوری ہو گئی سرکار ہن مینوں اجازت دو میں جا کے خانہ کعبہ شریف دی چوکھٹ چوماں تے حضور 470 کلومیٹر دا فاصلہ ہے مدینہ شریف تو مکہ حضور پیدل جانا ہے پھر پیدل آنا ہے سفر بڑا لمبا ہے گرمیاں دا موسم ہے پانی لبدا نہیں تے دعا کریا جے سفر سوکھا ہو جائے میرے سرکار نے فرمایا اے میرے صحابی جے تیری آپاں منت ایتھے مدینے چ پوری کر دی ہے تینوں ایڈا لمبا سفر کرنا ہی نہ پے سرکار ادھا ہو جائے تے اور کی چاہیے ہے تہاڈا دیدار کراں ہر نماز تہاڈے پیچھے پڑھاں لیکن سرکار ایتھے مدینہ شریف دے وچ خانہ کعبہ تے ہے نہیں فرمایا خانہ کعبہ تے نہیں پر یہ دس تیری ماں ہے کرے انہوں نے کہا حضور میری والدہ تے ہے بڈھی ضعیف ماں ہے حضور نے فرمایا ارجع الى بیتک وقبل قدمی امک ووفیت نظرک جا اپنے گھر جا اپنی بڈھی ماں دے پیر چوم لے تو ماں دے پیر چوم لے تے ادھا جویں خانہ کعبے دی چوکھٹ نوں چوم لے نہ مینوں اپنا ایمان نہ دسو پھر ماں کوئی شے ہے کہ نہیں اور جدے پیراں تھلے جنت ہے او دا کتنا مقام ہوئے گا بھائی خانہ کعبے دی دہلیز نو بوسا دینا تے والدہ دے قدماں نو بوسا دینا ایڈا بڑا مقام تے اجے بھی کوئی بندہ کہ نہیں ماں دی تو کوئی شان ہی نہیں کوئی مقام ہی نہیں وہ بدبختی ہے نا تے پھر تسی سمجھو نا کون کہندا ہے آ یوٹیوبر کئی بدبخت لگے ہوئے نے تے ماں تے باپ دا ایڈا مقام ہے تے انہاں تو اچا تسی صحیح گل کیتی ہے اللہ تانوں سلامت رکھے وہی بدبخت ہے میں جڑا تانوں مسئلہ سمجھانا چاہ رہا کہ ساڈے ماں باپ انہاں دا اے مقام ہے تے جڑے اللہ دے ولی ہون گے انہاں دا کی مقام ہوئے گا تے ولیاں تو اتے تبع تابعین اولیاء غوث قطب ابدال قلندر غوث اعظم بڑے بڑے اتے تابعین تبع تابعین اتے جا کے حضور دے صحابہ کرام اہل بیت اطہار صحابہ کرام تے انہاں تو اتے پھر انبیاء کرام تے انبیاء کرام تو اتے پھر اللہ دے رسول تے انہاں رسولاں تو اتے پھر اولو العزم رسول تے سب اولو العزم رسولاں دے اوپر اللہ دا حبیب جناب محمد مصطفیٰ احمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تے پھر انہاں دا مقام و مرتبہ کتنا بلند و بالا ہوئے گا اس لیے مفسرین فرماندے نے انسان دی قسم تے ہے ہی پر خاص طور تے اللہ نے سب تو سونا جڑا لقد خلقنا الانسان فی احسن تقویم فرمایا ہے نا یہ انسان جناب حضرت سیدنا محمد مصطفیٰ احمد مصطفیٰ کی ذات سب تو سونا میرے آقا کریم رحمت للعالمین حضور آپ دے سر انور منہ مبارک تو لے کے قدمین شریفین دے ناخن مبارک تک حضور دا سارا وجود ہی سارے جہانہ چو سب تو سونا سب تو اعلیٰ سب تو عرفہ سب تو اکمل سب تو افضل میں جڑی گل اج کرنا چاہ رہا صرف وہ حضور دے دستے مبارک ہاتھ مبارک اللہ کریم نے اپنے حبیب پاک صاحب الاولاق صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین جانے کائنات حضور نو دستے مبارک کیسے عطا کیتے حضور دے ہاتھ مبارک
کیا شان ہے میرے آقا کریم حضور دے ہتھاں دی، حضور دے دستے مبارک دی۔ حضرت مولا علی شیر خدا کرم اللہ وجہ کریم حاضر خدمت ہوئے، یا رسول اللہ یا حبیب اللہ، تہاڈی طرفوں مینوں حکم ہویا ہے گورنر یمن بنن دا۔ حضور نے فرمایا اتھے میں اور بھی بڑے بڑے لوگ بھیجے، لیکن اس ملک یمن دے وچ امن قائم نہ ہو سکیا، تے اے علی ہن میں تہاڈی ڈیوٹی لانا، تسی جاؤ ملک یمن چ۔ تے یمن دے وچوں بھی حضور نو ٹھنڈی خوشبو آندی سی۔ آج دے بدبخت جڑے نے وہ یمن دے اتے حملے کر رہے نے خبیث، اور یمن جنہوں سرکار نے فرمایا کہ اساں یمن دے نال محبت کرنے ہیں۔ سبحان اللہ، اللہم بارک فی یمننا، یا اللہ ساڈے یمن چ برکتاں عطا فرما۔ سبحان اللہ۔ مولا علی پاک جدو جان لگے تے عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ، میں کدے پنچایتی فیصلے نہیں کیتے، پنچایت دے وچ بندے گلاں کردے نے انہاں دے فیصلے میں کدے فیصلے کیتے نہیں، تے سرکار تسی مینوں بھیج رہے ہو یمن دے وچ، تے یمن دے وچ بھی گورنر بنا کے تے سرکار اتنے فیصلے کرنے نے۔ گورنر جڑا ہے وہ دے کول تا پورا صوبہ ہے، پورا ملک ہے، میں کدے فیصلے کیتے نہیں۔ تے میرے آقا کریم حضور نے پتہ کی فرمایا، میں میرے قریب آ کے فضرب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیدہ علی صدری، سرکار نے اپنا دست مبارک مولا علی شیر خدا دے سینے تے ماریا۔ مولا علی فرماندے نے حضور دا دست مبارک میرے سینے تے انج لگیا تے اس دست مبارک دے لگن دی برکت اینی ہوئی کہ سینہ نور نال بھر گیا۔ مولا علی فرماندے نے اس دست مبارک دے لگن تو بعد ساری زندگی دو بندیاں چ فیصلہ کرن لگیاں علی نو پریشانی نہیں ہوئی۔ جتھے بھی کتے دو بندیاں دا فیصلہ ہویا ہے نا، مینوں کدے پریشانی آئی نہیں، جو حق سی وہ میری زبان تو نکل گیا۔ اے برکت کی دی ہے حضور دے دست مبارک۔ ایک صحابی رسول سن، کمزوری غالب آ گئی، اینے کمزور ہوئے کہ گھوڑے دے اتے سوار بھی نہیں ہو سکتے۔ میرے آقا کریم رحمت اللہ العالمین حضور کو لائے، یا رسول اللہ یا حبیب اللہ، کمزوری بڑی آ گئی ہے، گوڑے جڑے نے کمزور ہو گئے نے، گھوڑے دے اتے بہ نہیں سکتا۔ جدو جوانی سی میں چھال مار کے گھوڑے تے بہندا ہاں، دوڑ دے گھوڑے دے اتے چھال مار کے بہ جاندا سی۔ سرکار مہربانی فرماؤ نا، مینوں یہ دسو اپنے ایمان نال، جدوں صحابی سرکار دی بارگاہ چینج کہندے سن حضور آ مسئلہ ہے مہربانی کرو نا، کوئی اور بھی پیچھے گل رہ گئی ہے۔ آج سانو کئی حدیثاں تے ایتاں سناندے نے وَنَحْنُ أَقْرَبُ إِلَيْهِ مِنْ حَبْلِ الْوَرِيدِ، اللہ شاہ رگ تو زیادہ قریب ہے۔ میں کہ بخاری دی حدیث ہے، صحابی نے حضور نو عرض کیتا، حضرت ابو ہریرہ کتاب العلم صحیح بخاری دی حدیث ہے، سرکار نو عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ میرا حافظہ کمزور ہے، تہاڈی مجلس بیٹھا رہنا، گلاں سننا، باہر جانا، ہر شے بھول جاندی ہے، حضور حافظہ تا دے دو۔ مینوں دسو حافظہ کسے دکان تو لبدا ہے؟ حافظہ جڑا ہے کسے دکان تو لبدا ہے؟ صحابی رسول نے منگیا کہ نہیں منگیا؟ بخاری دی حدیث ہے۔ اچھا میرے سرکار فرما دیندے ابو ہریرہ اے حافظہ پلا اے بھی کتوں بادام کھا، جا کے کاجو کھا یا کوئی اور پستے کھا، نہ، سرکار نے کی کیتا؟ حضور دا عمل مبارک دیکھو، عقیدہ پختہ کرو، ہر زنگ اتر جائے گا خدا دی قسم۔ دلیل نو تہاڈی دہلیز تک پہنچانا ساڈا کام ہے، اینو پلے بننا تہاڈا کام ہے، یاد رکھنا تہاڈا کام ہے۔ میرے سرکار نے فرمایا ابسط رداءک، ابو ہریرہ اپنی چادر بچھا، ورنہ میرے سرکار کہہ سکتے سن ابو ہریرہ میں کی کراں، میں تانوں کلمہ شریف پڑھان آیا سا، وہ پڑھا دیتا ہے، ہن حافظہ تیز کرنا ہے تو میری ذمہ داری نہیں، یہ تو رب دا کام ہے، تے رب شاہ رگ تو تیرے زیادہ قریب ہے، تے تو مینوں پوچھی جانا ہے۔ سرکار کہہ سکتے سن حضور تو بڑا موحد کون ہے، لیکن سرکار نے فرمایا اپنی چادر وچھا۔ حضرت ابو ہریرہ چادر وچھائی، چادر وچھائی تے میرے سرکار دا عمل مبارک صحیح بخاری صحیح مسلم ساری حدیث دی کتاباں
فغرف بیدی، سرکار نے نا انج بک بھری اے خالی فضا دے وچوں انج بھر کے تے انج چادر چ رکھی، ایتھوں بھری چادر چ رکھی، رکھ کے فرمایا چادر ہن سینے نال لا لے۔ اچھا ہن کوئی عام عقل دا مارا اج دا ہوندا تے او کہندا لو جی خالی چادر ہے تے آ وچوں آواز ایتھے وچ کی آیا، کوئی عقل دا انا آج دے نہیں جنوں جڑا کہندا نہیں میں تو مندا ہی نہیں مینوں کی تے میں کہ امام بخاری کہہ رہے نے تے اگے حضور دے صحابی نے تے چادر دے وچ ایدا رکھیا تے سرکار نے فرمایا چادر سینے نال لا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ سمجھ گئے گل بن گئی اور چادر چکی سینے نال لائی۔ حضرت ابو ہریرہ فرماندے نے ساری زندگی پھر اس واقعے تو بعد مینوں کدے شے بھلی نہیں، فما نسیت شیئا ابد بعد شیء، اس تو بعد ساری زندگی مینوں کوئی شے نہیں بھلی۔ سرکار نے حافظہ دیتا یا نہیں دیتا؟ وہ کمزوری والا بیلی حضور میرے کو تو گھوڑے تے نہیں بیٹھا جاتا، فضرب رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیدہ علی صدری، حضور نے اپنا دست مبارک وہ صحابی رسول کے سینے تے ماریا تے مار کے فرمایا بہ جا۔ وہ کہندے نے حضور دا دست مبارک میرے سینے تے لگیا تے مینوں انج لگیا میرے جسم چ کرنٹ آ گیا، طاقت آ گئی، اور ساری زندگی پھر گھوڑے نو دوڑا دیندے سن تے فرمایا گھوڑیا تیرے کولوں جتھے تک دوڑیا جاتا دوڑ تے دوڑا کے تے پھر چھال مار کے بہندے سن تے دنیا نو دسدے سن حضور کل بھی عطا کرتے تھے مصطفیٰ آج بھی عطا کرتے۔ آسا کہنے مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں۔ اعلی حضرت بولے بریلی دے تاجدار آپ کہندے نے مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں، پر دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ دو جب مل کے محبت نال آواز اٹھا کے ذرا جھوم کے، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں، مالک کونین ہیں گو پاس کچھ رکھتے نہیں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں، دو جہاں کی نعمتیں ہیں ان کے خالی ہاتھ میں۔ گل سمجھ آ رہی ہے؟ سرکار دے دست مبارک سے اج بھی ادا ہی برکتاں موجود ہیں۔ قاضی شیخ عبد الوہاب شارانی رحمہ اللہ آپ نے ایک بڑی لطف دی گل لکھی ہے، ایڈا کہ جملہ ہے پر گل بڑی وڈی ہے۔ قبلہ مفتی صاحب یقین کرو دل تڑپ جاندا ہے، جملہ چھوٹا یا گل بڑی پائے دی ہے۔ آپ فرماندے نے جدوں کوئی بندہ ویلا بہ کے نکرے اے آکھے میرا کوئی بھی نہیں دنیا تے، جدوں کوئی بندہ ویلا بہ کے غماں دی وجہ تو دکھاں دی وجہ تو کوئی پریشانی آ جائے، کوئی غم آ جائے، کوئی دکھ آ جائے تے وہ ویلا بہ کے آکھے میرا دنیا تے کوئی بھی نہیں۔ تے امام شرانی فرماندے نے گنبد خضرا چ حضور تکلیف چ آ جاندے نے او میں کدا واں، تو یہ گل کیوں کیتی بھی تیرا کوئی نہیں ہے؟ اب میں گنبد خضرا چ بیٹھا دعاواں کدے نہیں کری جانا؟ خدا دی قسم مصطفیٰ کریم حضور دی ذات بابرکات کل بھی دعاواں کردے سن اج بھی، تے پوری کائنات دیاں ماواں رل جان، پوری کائنات دے باپ رل جان، اپنی اولاداں نال وہ محبت نہیں کر سکتے جڑے مصطفیٰ کریم حضور اپنے امتی نال کرتے ہیں۔ اللہ اکبر یا رسول اللہ، ہائے ہائے اعلی حضرت بولے آپ کہندے نے تمہارا نام مصیبت میں جب لیا ہوگا، آقا تمہارا نام مصیبت میں جب لیا ہوگا، ہمارا بگڑا ہوا کام بن گیا ہوگا، ہمارا بگڑا ہوا کام
آپ نے نا ایک حدیث نو بنیا شعر دے وچ، پر کوئی لطف آ گیا جڑا کوئی ادبی ذوق دا شعری ذوق دا حامل ہے وہ اس شعر دا لطف لے سکتا ہے۔ اعلی حضرت کہندے نے، اب مولانا حسن رضا خان آپ کہندے نے، کہیں گے یار نبی اذهبوا الى غیری، بخاری دی حدیث ہے۔ سارے نبی قیامت والے دن جدو امتاں جان گیاں نا آدم علیہ السلام کو، بابا جی مہربانی کرو بچاؤ، تسی ساڈے ابا جی ہو، اساں تہاڈی اولاد ہاں، کوئی سفارش کرو، تے آدم علیہ السلام کہن گے اذهبوا الى غیری، جاؤ کسے اور کول، جاؤ کسے اور کول۔ نوح علیہ السلام کو جاواں گے سارے جنے رل کے، نوح علیہ السلام کہن گے اذهبوا الى غیری، کسے اور کول جاؤ۔ ابراہیم علیہ السلام آپ فرمان گے اذهبوا الى غیری، اگے چلو۔ موسیٰ علیہ السلام کہن گے اذهبوا الى غیری، اگے چلو۔ عیسیٰ علیہ السلام کہن گے اگے چلو۔ آئے ہائے ہائے ہائے، تے اگے جدو سرکار دی بارگاہ چ جان گے، بخاری، مسلم، ترمذی، نسائی، ابو داؤد، ماجہ، مسند احمد بن حنبل، مجموع الزوائد، ہر حدیث دی کتاب اتھینٹک حدیث، قیامت دا دن سارے انبیاء رسل تے انہاں دیاں امتاں اکٹھے ہو کے آخر تے کتھے آن گے؟ حضور دی بارگاہ سرکار دی بارگاہ تے جدو حضور دی بارگاہ جان گے تے کہن گے سارے حضور سارے بوئے پھیر آئے ہیں، ہر پاسوں چکر لائے ہیں، مہربانی۔ تے سرکار یہ نہیں فرمان گے اذهبوا الى غیری، اگے چلو نا، حضور فرمان گے، قبلہ مفتی صاحب ہونے بیان فرما رہے سن، حضور فرمان گے آنا لہا آنا لہا، ختم نبوت دا تاج بھی حضور دے سر دے اگے تا بعد چانا ہی کوئی نہیں، تے حضور نے فرمایا ہن اگے نہیں جانا نا، آنا لہا۔ تسی دکھی آئے ہو، حدیث دے لفظ نے فاستغاثوا، مدد مانگیں گے، مدد حضور مدد کرو، مہربانی کرو، قیامت دا دن ہے، اوکھا ویلا ہے، مہربانی کرو۔ حضور فرمان گے آنا لہا، اب مینوں رب نے بنایا ہی اسے لیے، آنا لہا، بخاری شریف، مینوں رب نے بنایا ہی اسے کام لیے، اینوں شہر چ بنیا ہے۔ آپ فرماندے نے کہیں گے اور نبی اذهبوا الى غیری، کہیں گے اور نبی اذهبوا الى غیری، میرے حضور کے لب پر آنا لہا ہوگا، میرے حضور کے لب پر آنا لہا ہوگا۔ آپ کہندے نے حضور دا دل تڑپے گا، کیوں؟ صحابہ اکرام بیان فرماندے ہیں احادیث مبارکہ قیامت والے دن حضور اپنی امت دی وجہ تو پریشان ہو، کدے اونوں بچا لے ہو، کدے اونوں بچا رہے ہوں گے، کدے ادھروں پکڑ پکڑ کے جنت دے وچ۔ اے سرکار دا اپنی امت دے نال پیار ہے۔ سبحان اللہ، میرے سرکار حضور دا دست مبارک، دست کرم اتنا بابرکت ہے۔ ایک واقعہ سنانا ایمان تازہ ہو جائے، اس کے بعد ایک واقعہ اور سنا کے پھر میں گفتگو ختم کرنا، پھر دروشی پڑھنے ہیں، بڑی توجہ دے نال سمجھن والا۔ حضور دا دست مبارک، کیسیاں برکتاں رکھیاں اللہ کریم نے حضور دے دست کرم دے وچ۔ اے حدیث پاک ہے جامع ترمذی شریف دی، جڑی میں تانوں بیان کر رہا۔ کیڑی کتاب ہے؟ جامع ترمذی۔ اے ہونی میں انہاں دے مزار اقدس تے گیا، ازبکستان، سمرقند بخارا دے نال اگے شہر ترمز، اے افغانستان دے بارڈر دے پرلے پاسے۔ امام ترمذی صاحب مشکات، امام ابن کثیر البدایہ، ساری کتابیں حدیث پکی اتھینٹک۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم تشریف فرمانے، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے۔ کون آئے؟ حضرت ابو ہریرہ رضی اللہ۔ تھکتا نہیں گئے؟ میں کہ تھک گئے تے آپ ایتھے بریک لا دینے۔ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے تے لے کے آئے 21 کھجوراں۔ کنیاں کھجوراں؟ 21 کھجوراں لے کے حضور دی بارگاہ چاہے تے عرض کیتا حضور ادعو اللہ فیہن بالبرکہ، سرکار اینا کھجوراں تے برکت دی دعا پڑھ دیو۔ دوجے لفظاں سے حضور ختم شریف پڑھ دیو۔ نہیں سمجھ آئی تو
حضور ہے کھجوراں لے کے آئے ہیں تے کنیاں کھجوراں لے آئے 21 گن کے لے آئے 21 کھجوراں سرکار دی بارگاہ چ پیش کرتی ہیں حضور انہاں تے برکت دی دعا پڑھو اے ہی اساں برکت دی دعا لی اساں لے کے آنے ہیں علماء دے کول کہ حضور مہربانی کرو قبلہ صاحب مفتی صاحب یہ تے دم شریف پڑھ دیو برکت دی دعا کر دیو میں تانوں اج ایک نسخہ بھی دے دیاں اگے آج میں اس صحابی رسول دی گل کی تھی میرے ذہن چ آیا آ گوڈے جی بہتے ہی رہ جان بزرگ بابے تے او ایک اللہ تعالیٰ دا نام ہے دو نام نے یا قوی یا عزیز یا قوی یا عزیز اینو مسلسل پڑھیا کرو انہاں دو ناماں دے پڑھن دے نال انہاں دے گوڈے بہتر ہو جان گے اللہ تبارک و تعالیٰ دی صفت قوی دی طرف توجہ فرمائے گی کمزوری دور ہو جائے گی دوجا نسخہ ایک صحابی رسول آئے یا رسول اللہ یا حبیب اللہ پیسہ بڑا کمانے ہیں برکت نہیں ہوندی کھانا بنانے ہیں بڑی جلدی مک جاندا ہے کوئی دم ایسا دس دیو حضور برکت ہو جائے سرکار نے فرمایا جدوں کھانا بناؤ تفسیر در منصور امام جلال الدین سیوطی حضور نے فرمایا جدوں کھانا بناؤ تے کھانا رکھو سامنے تے اودے اوتے پڑھو آیت الکرسی کی پڑھو آیت الکرسی پڑھ کے پھر دعا کر کے کھاؤ صحابی رسول پھر آئے عرض کیتا حضور ہون آیت الکرسی پڑھنے یا کھانا مکدا ہی نہیں برکت یہ نہیں پے گی مینوں دسو آیت الکرسی قرآن ہے کہ نہیں ہے ایک آیت ہے پوری جے ایک آیت پوری پڑھیے تے وچ برکت پی جاندی ہے تے جے 5-7 نال ایتاں ہور پڑھ لئیے تے برکت ودے گی کہ گھٹے گی او کوئی یاد بھی رکھو گے گلاں پلے بنیا جے ہاں او آیتاں ہور پڑھ دیاں گے تو تے برکت ود جائے گی تے دنیا تو کوئی چلا جائے او دی طرفوں آیتاں پڑھ کے انہوں بخشنا یہ صحابہ کرام دا طریقہ ہے میرے سرکار دا حکم ہے سبحان اللہ میرے آقا کریم رحمت اللہ العالمین حضور دی بارگاہ 21 کھجوراں لے آئے حضور قبول فرماؤ تے انہاں دے اوتے برکت دی دعا کر دیو سرکار نے یہ نہیں فرمایا بھئی یہ 21 نے 21 رہنیاں انہاں تے کی برکت ہو سکتی نہ میرے سرکار نے کھجوراں لیاں فضمہن انہاں دے اوتے حضور نے اپنا دست مبارک پھیریا حضور نے اپنا ہاتھ مبارک دست مبارک انہاں کھجوراں دے اوتے رکھیا تے کھجوراں تے رکھ کے فدعا بالبرکہ پھر سرکار نے اتے ہاتھ رکھ کے اس کھانے دے انہاں کھجوراں دے پھر او دے اتے برکت دی دعا پڑھی پتہ چلیا کھانا اگے رکھ کے او دے اتے برکت دی دعا پڑھنا یہ میرے نبی پاک دی سنت ہے حضور دی سنت ہے سرکار نے پڑھ کے تے سرکار نے فرمایا ابو ہریرہ ہن اداں کر بھئی ایک تھیلا لے آ سبحان اللہ حضرت ابو ہریرہ ایک تھیلا لے آئے عقیدہ پکا سی نا جلدی جلدی تھیلا لے آئے سرکار نے اپنے دست مبارک نال او کھجوراں تھیلے چ پا کے فرمایا ابو ہریرہ یہ تھیلے نو اپنے موڈے دے اوتے ٹنگ لے ادخل یدک فی مزودک ولا تنصر نصرا سبحان اللہ جدوں تیرا دل کرے ہاتھ پایا کر کھجوراں کٹ کے کھایا کر جدوں تیرا دل کرے ہاتھ پا کھجوراں کٹ کے کھا ولا تنصر نصرا تے اینو نہ پٹھا کر کے چھنڈی نہ اے تھیلے نو الٹا نہ کری تے ایداں ہی کٹ کے کھائی رکھ حضرت ابو ہریرہ فرماندے نے میں ہاتھ پایا ایک کھجور کھادی گٹھلی رکھ لی نال دوجی تیجی چوتھی جدوں 21 پوریاں ہو گئیاں میں ہاتھ پایا تے تھیلا بھریا ہو گیا کھجوراں اوداں ہی وچ میں کیا گل بن گئی پہلے میں آپ کھاندا ساں پھر میں گھر والے نوں کھوانیاں شروع کرتیاں پھر میں محلے والے نوں کھوانیاں شروع کرتیاں پھر میں پورے مدینے نوں کھوانیاں شروع کر دتیاں پھر شہر مدینہ تو باہر جڑے قافلے آ کے ٹھہردے سن تھیلا موڈے تے رکھنا آپ اوتے ٹر جانا سارے قافلے نوں آپ نے ونڈنیاں تے میرا خیال ہے نال ونڈدے ہون گے کھاندے ہون گے کھواندے ہون گے نال پڑھدے بھی ہون گے تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا رسول اللہ تیرا کھاواں میں تیرے گیت گاواں یا تیرا میلاد میں کیوں نہ مناواں یا رسول اللہ میں کچھ بھی نہیں جے تیرے نال میری کوئی نسبت نہیں میں کچھ بھی نہیں جے تیرے
میری کوئی نسبت نہیں، میں سب کچھ ہوں، میں سب کچھ ہوں جو میں تیرا سزاواں یا رسول اللہ تیرا میلاد میں جو نام لاواں یا رسول اللہ۔ حضرت ابو ہریرہ فرماتے نے 5 سال گزر گئے سرکار دے نال، سبحان اللہ، کنے کھجوراں نہ تا بیاں ہوئیاں، نہ ختم ہوئیاں، نہ پرانیاں ہوئیاں، اون جی کھجوراں چل رہی ہیں، سبحان اللہ۔ ثم جاء عہد ابی بکر البدایہ والنہایہ، فرماندے پھر دور آ گیا حضرت سیدنا صدیق اکبر افضل البشر بعد الانبیاء رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا فرماندے نے میں کھجوراں بانٹدا بھی رہا، کھاندا بھی رہا، کھواندا بھی رہا، 2 سال پھر لنگ گئے۔ ثم جاء عہد عمر، پھر دور آ گیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ دا، 10 سنوات 10 سال گزر گئے، کھجوراں کھاندا بھی رہا، کھواندا بھی رہا، بانٹدا بھی رہا، کھجوراں نہ مکیاں۔ تہاڈی سبحان اللہ مکدی جاندی ہے پر کھجور 10 سال گزر گئے، اللہ دے بندو اتنے تے اجے آدھا گھنٹہ ہویا ہے، 10 سال گزر گئے، کھجوراں نہ مکیاں، تازہ فریش بالکل۔ فرماندے نے میں حضرت عمر پاک دے دور دے وچ 3600 من کھجور اس تھیلے دے وچوں اللہ دی راہ خیرات بھی کی، 3600 کلو بھی نہیں، 3600 من۔ اے تانوں 2 کلو کھجور ہون لینی پے جے نا، تانوں مسئلہ صحیح سمجھ آئے، اج اتنی مہنگی ہو گئی ہو، 3600 من۔ آپ فرماندے نے میں ثم جاء عہد عثمان، پھر آ گیا حضرت عثمان غنی ذو النورین دا دور، 12 سال پھر لنگے، کھجوراں کھاندے بھی رہے، کھواندے بھی رہے، بانٹدے بھی رہے، حضور دی بارگاہ صاحب پورا مدینہ رج رج کے کھاندا رہا، جدوں کہ اینوں بھوک لگنی انہیں کہنا چلو یار حضرت ابو ہریرہ کوئی چل نہیں، کھجوراں دا کھائیے، فری پیکج۔ فرماندے نے ثم جاء یوم قتل عثمان، پھر حضرت عثمان غنی ذو النورین دی شہادت دا دن آ گیا، جدو آپ دی شہادت دا دن آیا تے لوگ آئے آپ نو شہید کرن لی، بلوائی سبائی مصر چو بدبخت، انہوں نے آ کے آپ نو شہید کرنا چاہیا، میں اگے ہو کے بچانا چاہیا تے ایک تلوار بجی میرے بازو تے میرا وہ تھیلا کٹیا گیا، میں آدھے تھیلے نو بچان لی بھجیا تے انہاں بدبختاں نے سبائیاں نے میرا تھیلا کھو لیا تے تھیلا میرا پاڑ دیتا تے کھجوراں ساریاں سٹ دیتیاں تے وہ بکھر گئیاں تے تھیلا انہوں نے میرا پھاڑ دیتا تے آپ روندے ہوندے سن۔ اس دن بڑا رویا، آپ نے فرمایا آج مینوں 2 غم نے، پورے مدینے والے تانوں ایک غم ہے کیونکہ حضرت عثمان غنی ذو النورین شہید ہو گئے، تانوں ایک غم ہے، مینوں 2 غم نے، کی ایک حضرت عثمان غنی ذو النورین شہید ہو گئے تے دوجا میرا تھیلا وہ میرے تو جدا ہو گیا، سرکار دیاں برکتاں مک گئیاں، وہ جڑیاں میرے نال 24 گھنٹے سن برکتاں چل رہیاں ہی، موجاں لگیاں ہی، وہ اج میرے کو لٹیاں گئیاں، اج مینوں 2 غم ہیں۔ تے سال کنے گزر گئے سن؟ حضرت عثمان غنی ذو النورین دے 12 سال، حضرت عمر فاروق دے 10 سال، کنے ہو گئے 22، تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، حضرت ابو بکر صدیق دے 2 سال 24 تے 5 سال سرکار نال گزرے، کنے 29۔ ایک مسئلہ تو یاد رکھیا جے، 29 سالاں بعد کھجوراں کرو تازہ، کھجوراں ہن اتھوں بھی کوئی لے کے آوے نا، وہ 6-7 مہینے بعد اس تو بعد وہ لگ جاندی ہے ختم، کھجور نقشے دی کٹ دی ہے۔ 29 سال بعد بھی کھجور ایویں جویں ہونے لائیے، کیوں؟ وہ دے اوتے دستے مبارک لگیا، 29 سال بعد بھی وہ کھجوریں نہ مریں، وہ زندہ رہی، تر و تازہ رہی، جن پہ ایک بار دست مصطفیٰ لگا تو جن کا ایک لمس کھجوروں کو اتنی لمبی زندگی عطا کر دیتا ہے، اس مصطفیٰ کریم حضور کی اپنی زندگی کا کمال کیا۔ اس لیے ہم کہتے ہیں تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں، سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں، سب پانے والے، میرا دل بھی چمکا دے چمکانے والے۔
میرے آقا دا دست مبارک. بس میں اس دے اوتے اپنی گل ختم کرنا. میرے سرکار دے دست مبارک دیاں برکتاں میں ساری زندگی بھی بیان کردا رہا، یہ مک نہیں سکتی. مدینہ شریف ہے، بخاری شریف دی حدیث ہے، مسجد نبوی شریف ہے. گل تسی اگے سنی ہے، صرف میں برکت لی بیان کرنا چاہ رہا ہوں. بعد کا ٹائم ہے، بارش آئی شدید، تے شدید بارش تو بعد کچڑ بھی ہو گیا، موسم ہی اداں دا ہو گیا. تے صحابہ کرام بیٹھے رہے واہ دیر تو بعد جا کے بارش رکی. تے جدو جان لگے تے ہنیرا بہت زیادہ، تے طوفان تے بارش تے اس طرح دا ماحول. تے دو صحابی رسول مدینہ شریف تو دور ایک ڈیرے تے رہندے سن. وہ جدو جان لگے اس ڈیرے دے اوتے تے کہن لگے یا رسول اللہ یا حبیب اللہ ہنیرا بڑا ہے تے گھر واہ دور ہے. تے سرکار کوئی روشنی دا لائٹنگ دا تا انتظام منگیا حضور کو کہ نہیں منگیا. تے سرکار نے یہ فرمایا بھی ہن میں کی کر سکنا، نیرا ہے تے پھر نیرا ہی ہے نا. صحیح بخاری شریف. حضور اندھیرا بہت ہے، گھر بڑا دور ہے مدینہ شریف تو، مہربانی فرماؤ کوئی روشنی کا انتظام ہو جائے. سرکار نے فرمایا ہو جاندہ ہے، ایتھوں کوئی لکڑی لیاؤ پکڑ کے. سبحان اللہ. ایک ایڈی چھڑی وہ حضور دی بارگاہ چ پیش کی گئی. فمس رسول اللہ صلی اللہ علیہ وسلم. سبحان اللہ. وہ جڑی سوٹی سی نا وہ لکڑی حضور نے انہوں اپنا دست مبارک لایا. سبحان اللہ. ہاتھ مبارک حضور لاندے گئے تے او دے وچوں لائٹ نکلنی شروع ہو گئی. سبحان اللہ. تے او لائٹ بھی بڑی کمال سی، 10 ہاتھ اگے جاندی ہی 10 ہاتھ پیچھے، 10 ہاتھ ادھر 10 ہاتھ ادھر. سبحان اللہ. اینی دور وہ لائٹ شروع ہو گئی، او دے وچوں روشنی نکلنی شروع ہو گئی. سرکار نے فرمایا اے لو اے روشنی تے جاؤ. ہائے ہائے سبحان اللہ. عطائے مصطفیٰ، خیرات مصطفیٰ. سبحان اللہ. صحابی رسول انہوں نے وہ چھڑی پھڑی تے ٹر پے. قبلہ مفتی صاحب میں وہ جگہ بھی ویکھی ہے، سبحان اللہ. مدینہ شریف نکل کے نا اگے ایک جگہ ایسی آئی، اتھوں ایک صحابی رسول دا گھر ادھر نو سی تے دوسرے دا ادھر سی. اینج مخالف سمجھ، ایک دا ڈیڑا ادھر کوئی 2 مربے، ایک دا ادھر اگے. سبحان اللہ. ہن جدوں اوتھے پہنچے، اج بھی اوتھے اہل مدینہ نے نا ایک سفید رنگ دا پتھر جی سنگ مرمر دا بڑا سارا وہ اوتھے بطور نشان رکھے کہ آ وہ جگہ ہے جتھوں دوویں وق ہوئے سن. اس مقام دے اوتے آ کے تے دوویں صحابی آپس دے وچ مشورہ کرنا لگ پے بھئی ایتھے تک تا کام صحیح آیا، لائٹ او دے وچ وچ ٹرے آئے. ہن اگے اے لائٹنگ کون لے کے جائے گا؟ ایک کہے بھئی یہ میں لے کے جانا، دوسرا میں. حضور دی برکت بھی ہے تے روشنی بھی ہے تے گھر بھی. عقیدے پکے سن، صحابی سن. سبحان اللہ. انہاں کہا بھئی یہ توڑ دے نہیں ہاں، حضور دی برکت والی شے توڑ دے نہیں، ایداں کرنے ہاں. حضور دی برکت کیڑا مکن والی ہے. سبحان اللہ. عقیدہ پکا ہی انہوں نے اتوں چکی ایک ہور سوٹی اسے لائٹ دے وچ، ایک ہور سوٹی چک کے انہوں رگڑیا. عشق اپنے راہ پہ لب لیندا ہے. انہوں پھڑ کے وہ سوٹی نہ رگڑیا تے جداں او دے چوں نور نکل رہا ہے اے دے چوں نور نکل رہا. اور میرے سرکار صرف نور نہیں نے بلکہ حضور دا دست کرم جیڑی شے نوں لگ جائے انہوں بھی نور علا نور بنا دیندا ہے. اس طرح میرے سرکار نے رگڑی او دے وچوں بھی نور نکلن لگ پیا. او ادھر جا رہے نے لائٹنگ دے وچ تے او ادھر جا رہے نے. اے برکتاں دست مصطفیٰ دیاں. حضرت صاحب نے مینوں حکم فرمایا ہی او شعر دا او آخری شعر میرے نال مل کے پڑھ لو. اے دنیا کسے نال نہ کر دی وفاواں، اے دنیا کسے نال نہ کر دی وفاواں، اے نہیں ویکھ سکدی کسے سے تے چھاواں. اے دنیا فریبی نہ کمی نہ کاری، اے 2 دن دا میلہ اے 2 دن دی یاری. قبر وچ نکیران جس ویلے آنا،
بھئی قبر وچ نکیران جس ویلے آنا اوتھے آ کے تے نہ پوچھنا پچھونا اوتھے آوے گی مصطفیٰ دی سواری اوتھے آوے گی مصطفیٰ دی سواری اے دو دن دا میلہ اے دو دن دی یاری۔ معزز دوستو حضور دے نال پیار کرو، بے لوس سچی محبت کرو۔ اللہ نے سرکار نو بے مثل و بے مثال بنایا تے ساڈے لیے بنایا۔ سانو یہ چاہیے کہ اساں اپنے حبیب دے نال عشق کریے تو اس عشق دا تقاضا کیے کہ اساں خود تے اپنے بچیاں نو دین دے نال جوڑیے۔ تہاڈی خوش قسمتی ہے ایتھے اللہ تبارک و تعالیٰ نے تانوں ایک صاحب علم شخصیت کم کرنا لی وہ دیتی ہے، تسی انہاں دے وجود تو فائدہ اٹھاؤ۔ یہ ادارہ موجود ہے بچیاں دا دین دا علم یہ دے نال جڑو، اس پورے علاقے نو علم دی روشنی دے نال مزید جگمگاؤ۔ اللہ کریم دی بارگاہ قدس دعا ہے جو چند چیزاں میں بیان کیتیاں سانو یہ تے عمل کرن دی، اس پیغام محبت نو اگے پہنچان دی توفیق عطا فرمائے۔ بھائی عابد صاحب اللہ انہاں دے کاروبار جانو مالی تو عرفان چ ہور برکت عطا فرمائے، آمین۔ وما علینا الا البلاغ المبین۔